إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون۔ ذی وقار مرد و خواتین حضرات اور عزیز طلباء، اساتذہ، مہمانان گرامی قدر، اس قدر زیادہ حبس، گھٹن اور گرمی دے باوجود بڑی ہی کثرت اور بڑی ہی محبت دے نال تسی اسلامک نور الخدا ادارے اندر تشریف فرماؤ۔ میں صدقے دل دے نال تواڈے لئی دو دعاواں کرنا۔ میرا ایمان ہے کہ اللہ تعالیٰ انشاءاللہ انہاں دعاواں نوں رد نہیں کرے گا۔ پہلی دعا ہے کہ جتنے بچے، جوان، بوڑھے، مرد و خواتین اللہ دے قرآن نو اور قرآن دے جڑے وزراء نے، منسٹر نے، انہاں نو عزت بخشن واسطے ایتھے آئے ہو، اور جنہ دے کناں چ میری آواز جا رہی ہے، اللہ تعالیٰ میں تیرے دین دا پہرے دار، چوکی دار دعا کرنا انہاں نو موت تو پہلے پہلے بار بار بیت اللہ دے حج نصیب فرما۔ اللہ پاک انہاں دیاں نسلاں نو مکے اور مدینے دا راہی بنا دے۔ اور حضرت قاری صاحب نے جتنی خوبصورتی دے نال اور محنت دے نال اس چمن نو آباد کیتا ہے، میں درد دل نہ دعا کرنا، صدقے دل نہ تسی آمین کہنی ہے۔ اللہ پاک اس ادارے نو قیامت تک آباد اور شاد فرما دے۔ اور جنہ میرے تنہ بچیاں نے قرآن پاک پڑھیا ہے، اللہ پاک انہاں بچیاں نو اقامت دین واسطے، عزت دین واسطے قبول فرما کے اللہ پاک انہاں نو درجہ امامت نصیب فرما دے۔ ہن سارے ساتھی بیٹھ جاؤ، کوئی ساتھی اندر نہ آئے، اشارے نہ کرے ہو۔ ہر خطیب دا ایک اپنا مزاج ہے، مینوں ذرا سنجیدگی پسند ہے، خاموشی پسند ہے۔ ویسے بھی میں درس اور واز اور تقریر دے موڈ اندر نہیں، چونکہ 14 اگست ہے، یوم آزادی ہے، ایک درد دل ہے، او دا میں اظہار کرنا ہے، تو او دے لئی بڑی خاموشی اور سنجیدگی چاہیے ہے۔ چونکہ میرے سامنے کوئی موضوع مرتب نہیں، کچھ غیر مرتب باتاں کوشش کراں گا جنی جلدی انشاءاللہ میرے لیے ممکن ہویا میں انہاں نوں مکمل کر دیاں گا۔ میں تواڈے لیے ایک ہور دعا کرنا، محبت نہ آمین کہے اجے، اور یہ بڑی اہم دعا ہے۔ اگر تواڈے جو کوئی متہجد بیٹھا ہے، متنفل بیٹھا ہے، اور خاص وقت اندر جنوں دعاواں کرن دا بڑا شوق ہے، اے دعا لازمی کریا کرو۔ اللہ تبارک و تعالی سانو زندگی بھر کسے بندے دا محتاج نہ کرے۔ محتاجی اتنی بڑی بے بسی ہے، اور جو میں اولاداں دا رویہ ماں باپ نال دیکھ رہا۔ پروفیسر صاحب چند دن پہلے دی گل ہے، میں ایک گھر تیمارداری لی گیا، دین دی خدمت کردیاں اس بزرگ دے بال سفید ہو گئے، تے او دا جوان پتر او دی خدمت کرن دی بجائے چھوٹے بھراواں نوں پتہ کی آندا ہے، دوا دے دے کولوں گوٹھے لوا لو، کل نوں کوئی تواڈے لئی پریشانی نہ بنے۔ اللہ تبارک و تعالی سانو، حضرت عباس نبی علیہ السلام نے، چچا نے نبی علیہ السلام نے ایک دفعہ کہا سی کہ مینوں دسو میں اللہ کولوں منگنا ہوئے تے کی منگا؟ آپ نے فرمایا یا عم اذا سألت فاسأل اللہ العافیہ، کہ میرے چچا اللہ کولوں عافیت منگیا کرو۔ جڑے ساتھی مینوں آندے نے شیخ صاحب ایڈیاں لمیاں چوڑیاں دعاواں میں نہیں کر سکتا، چل دے پھر دے قائدن قائمن مستجیاً وساجدن، اے دعا اینا کا ٹکڑا کدی نہ چھڑیا جے۔ اللہم انی اسألک العافیت فی الدنیا والآخرہ، اللہ دین دی عافیت دے دے، دنیا دی عافیت دے دے، صحت دی عافیت دے دے، اولاد دی عافیت دے دے، موت دی عافیت دے دے، قبر دی عافیت دے دے،
جنہوں آندے نے نا کوزے میں دریا بند ہاتھی کے پاؤں میں، اے ٹکڑا یاد کر لو. میں پھر دہرانا، میں اس طرح دا درد دل نہیں رکھاں گا کہ تواڈے اتوں ٹپدا رہے، تانوں کوئی چیزاں یاد بھی کراواں گا. ویسے بھی میں تانوں نا 2 وظیفے ہی اج دسنے نے، اس تو پہلے چند باتاں اج دے دن دے متعلق کر لیں گے. ایک دفعہ میں تانوں سنانا، جنہاں نوں یاد ہے انہاں نوں تے یاد ہی ہے، جنہاں نوں نہیں نا یاد اے جلسیاں چوں درساں چوں شور شرابے باہر کڈ دیو. بیٹا یہ نعرے بازی پروگرام دی کامیابی نہیں، سبحان اللہ دی چھل بیٹا یہ کامیابی نہیں. تعلموا وعلموا، بیٹا سیکھو سکھاؤ. جس پروگرام دے نال علم اندر اضافہ نہیں ہویا، اندر صاف نہیں ہویا، بڑی معذرت، خدشہ ہے، اندیشہ ہے کہ وہ کتے وبال جان نہ بن جائے. تو اے جڑی دعا ہے نا، خواتین بھی توجہ نہ سن لو. اللہم انی اسألک العافیت فی الدنیا والآخرہ. ایک باری سارے پڑھو ہاں. اچھا کئی بابے شرما رہے نے، ویکھو اے شرمان دا موقع نہیں. فاتحہ بھی صحیح تلفظ نہ پڑھنی آوے بیٹا بیٹھ جاؤ، اٹھنا نہیں بار بار. فاتحہ بھی نہ پڑھنی آندی ہوئے میرے ال ویکھو کل اعوذ برب الفلق دا بھی نہ ترجمہ ہوندا ہوئے تے بندہ مر جائے. یہ شرمندگی والی گل ہے کہ بندہ کوئی طالب علم بن کے دنیا تو ٹر جائے، یہ عزت والی گل ہے. میں ایک دفعہ پھر دہرانا، بالکل ساڈا ادارہ گونج جائے اس دعا نال. پھر انہوں نفلی اور سنت دے سجدیاں چ پڑھو، جدوں سلام پھرن لگدے ہو نا ادو نشے چ پڑھتے ہی رہو اللہم انی اسألک العافیہ فی الدنیا والآخرہ. تسی ایک عجیب تبدیلی دیکھو گے اپنے وجود اندر اور اپنے معاملات اندر. اللہم انی اسألک العافیۃ فی الدنیا والآخرہ. سارے ایک باری پڑھ کے سناؤ ہاں. پھر پڑھ کے سناؤ ہاں. چلو ہن میں چند باتاں کر کے پھر تانوں 2 وظیفے دسنے نے. خواتین بھی توجہ. بعض پروگراماں چوں مینوں خواتین والوں شکایت آئی ہے کہ خواتین اندر نا آمد و رفت دا سلسلہ بڑا جاری رہندا ہے. مولوی صاحب تقریر کر رہے ہوندے نے تے بڑھیاں گلاں کر رہی ہوندیاں نے. بیٹیو توجہ دے نال، اج دے دن دے کچھ تقاضے نے اور کچھ ذمہ داریاں نے، ذرا توجہ دے نال غور فرمانا. سب نالوں پہلی بات یہ کہ الحمدللہ چونکہ تسی ادارے اندر تشریف فرماؤ، انہاں اداریاں جنہ طالب علماں نے پڑھیا اور پھر جڑے بڑے بڑے علماء بنے، تحریک آزادی اندر، قیام پاکستان اندر اور اعلان تو بعد ہجرت دے معاملات اندر علماء کرام نے بڑا ہی کردار ادا کیتا ہے. حجازی صاحب میں ہن ایک فیس بک دیکھ رہا سا، اتنے ایک بڑے ذمہ دار مبلغ نے لکھیا سی کہ علماء کرام تو پاکستان کے بڑھنے کے حق میں ہی نہیں تھے. نہیں، ایسی بات نہیں. اگر میں سارے مکاتب فکر دے علماء دے نام ذکر کراں تو مینوں وقت چاہیے، لیکن علماء اہل حدیث چوں چند نام میں تانوں دس دینا. مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ، انہاں دے بڑے مضامین نے پاکستان دے حق دے اندر، بلکہ ایک انہاں دا بڑا مشہور مضمون ہے پاکستان کی تشریح. او دے اندر انہاں بڑی وضاحت دے نال لکھیا کہ مسلماناں نوں اسلامی طرز دی زندگی گزارن واسطے الگ تو خطہ عرضی چاہیے. مولا ابراہیم میر سیالکوٹی رحمہ اللہ کئی ہفتے انہاں نے بنارس اندر، لکھنؤ اندر قیام فرمایا. بڑیاں پرجوش انہاں نے تقریراں کیتیاں. بلکہ انہاں دی کتاب ہے حسب ما اتذکر تائید مسلم لیگ، پیغام ہدایت. اسی طرح مولانا عبد الوہاب دہلوی، مولانا عبد الستار دہلوی، مولانا عبداللہ روپڑی، عبد القادر روپڑی، اسماعیل روپڑی، بلکہ آخر تے آ کے پنجاب کانگریس دے صدر سن مولانا داؤد غزنوی رحمت اللہ علیہ. انہوں نے صدارت دا عہدہ چھوڑ کے مسلم لیگ اندر شمولیت اختیار فرمائی. مولانا نذیر محدث دہلوی رحمہ اللہ دے شاگرد سن مولانا اکرم خان، انہاں دا بڑا کردار ہے. حتیٰ کہ مولانا سمسام دی شعر و شاعری نے بڑا کردار ادا کیتا ہے. تو باہر صورت اس طرح دیاں ناقص معلومات تے مشتمل پوسٹاں نہیں کرنیاں چاہیدیاں. ساڈے جواناں، بزرگاں، مرد و خواتین نے بڑیاں قربانیاں پیش کیتیاں نے. نا انصافی ہوئے گی اگر آمین دی گونج نہ آئے. اللہ تعالیٰ اس پاکستان دے بڑھن تو بعد ہجرت دے موقع تے
ساڈے جواناں بزرگاں ماما بھੈਣਾਂ بیٹیاں کہ جنہاں دا ندیاں دی طرح خون بہا دیتا گیا، درد دل نہ آمین کیوں اللہ پاک انہاں دیاں قربانیاں قبول فرما، سارے نہیں بولے اللہ انہاں دے درجے بلند فرما۔ بیٹا میرے وال دیکھنا ہے، اور جیڑی اج ہے ساڈے کول آزادی ہے، اللہ سانوں کو دی قدر کرن دی بھی توفیق عطا فرما۔ بیٹا میں بنیادی طور تے دسنا چاہنا آزادی دا معنی عیاشی نہیں، ساڈے نوجوان عیاش ہو گئے نے اور کوئی اسلامی طرز زندگی نہیں، نہ کوئی اٹھن دا شیڈول نہ کوئی سون دا شیڈول۔ جدوں رات نو اللہ دے سامنے اٹھن دا ٹائم ہوندا ہے، ادھر ویکھو اے عیاش فیس بک تے ہوندا ہے، واٹس ایپ تے ہوندا ہے، برائی دے اڈیاں تے ہوندا ہے۔ بیٹے پہلا ہے مغالطہ دور کرو یار، اس آزادی دا معنی عیاشی نہیں، اس آزادی دا معنی سرکشی نہیں کہ سرکش گھوڑے دی طرح جتے مرضی حملہ کر دیو، جنوں مرضی بے عزت کر دیو، جتے مرضی فائر کر دیو۔ بیٹے آزادی دا معنی اے آوارگی بھی نہیں، اسی سمجھ لیا شاید اے دا معنی ہے آوارگی کہ اسی شتر بے مہار ہاں، جو مرضی کریے سانوں کوئی پوچھن والا نہیں۔ اوے آزادی دا معنی بربادی بھی نہیں کہ جنوں مرضی برباد کر دیے، کسی دی عزت برباد کر دیو، شخصیت برباد کر دیو، جدوں دل آیا غصہ چڑھیا جہدا مرضی سکون برباد کر کے رکھ دیو۔ آزادی عیاشی دا نام نہیں، آزادی آوارگی دا نام نہیں، آزادی بے رہروی دا نام نہیں، آزادی آوارگی دا نام نہیں، آزادی سرکشی دا نام نہیں۔ جے سبحان اللہ دا شوق پورا کرنا نے نا، اے جملہ سن کے پاویں سبحان اللہ کہہ لیا جے، آزادی نبی علیہ الصلوۃ والسلام دی غلامی دا نام ہے۔ مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو۔ بھائی آزادی ہے نہیں جو اسی سمجھ لیا ہے اقامت دین واسطے کچھ کرو۔ آزادی دا مقصد پتہ کی ہے؟ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ بیٹا آزادی دا مقصد ہے وے کہ اللہ دے دین دے غلبے لی کوشش کرو، خود اپنے تے دین نافذ کرو، پھر اللہ دے دین دے علم نو لے کے اٹھ کھڑے ہو جاؤ، اے جی آزادی۔ لیکن ساڈے نوجوان عیاش ہو گئے، آوارہ ہو گئے۔ اور ویکھو چلو ہن گل شروع کر لینے ہیں۔ آزادی دا معنی ساڈے 90% قاری صاحب نوجواناں نے سمجھ لیا فحاشی۔ 90% نوجوانوں نے سمجھ لیا اوریانی۔ اور بیٹے آزادی دا معنی فحاشی نہیں، آزادی دا معنی اوریانی نہیں۔ پتہ ہے سورہ نور دی 19 نمبر آیت کی کہہ رہی ہے؟ ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لہم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ جیڑا مومن مرداں دے اندر، مومن عورتاں دے اندر، مسلم معاشرے دے اندر فحاشی نو فروغ دیندا ہے، فحاشی نو پرموٹ کردا ہے، فحاشی دے اندر اضافہ کردا ہے، لہم عذاب علیم فی الدنیا والآخرہ۔ اللہ فرماندے نے جیڑا فحاشی پھیلاندا ہے اونی دیر تک مرے گا نہیں جنی دیر تک انہوں میں عبرت دا نشان نہیں بڑھاواں گا۔ اور بیٹا فحاشی پسند بندہ، فحاشی پھیلانے والا بندہ اللہ پاک انہوں دنیا تے بھی عبرت دا نشان بناندا جے، نحوستاں لانتاں، اللہ دے عذاب، اللہ دی پکڑ، اللہ دی پھٹکار جے ایسے بدبخت تے جڑا مسلم معاشرے اندر، ملک پاکستان اندر فحاشی نو پرموٹ کر رہے ہیں۔ فرمایا آخرت اندر بھی عذاب علیم۔ اور بیٹا میری نسل دے مجرم کیڑے نے، میری نسل دے محسن کیڑے نے؟ مسلمانوں اپنے محسنوں پہچانو، مجرمانوں پہچانو۔
لِيَهْلِكَ مَنْ هَلَكَ عَنْ بَيِّنَةٍ وَيَحْيَى مَنْ حَيَّ عَنْ بَيِّنَةٍ وَإِنَّ اللَّهَ لَسَمِيعٌ عَلِيمٌ۔ آؤ میرے نوجوانوں، مجرمانوں پہچانو میرا انہاں بچیاں دا مجرم کون ہے، میری اس نسل دا مجرم کون ہے، میرے انہاں بچیاں دا محسن کون ہے، میری اس نسل دا محسن کون ہے۔ لو جی اج میں مجرم تے محسن الگ کرنے جانا، 7-8 بندیاں دا ذکر کرنا، اس درد دل نو فیصلہ باد اندر عام کر دیو۔ سب نالوں پہلی گل اے میری نسل تے میرے بچیاں دی مجرم نے او عورتاں جیڑیاں پیشہ ور عورتاں نے، جیڑیاں فاحشہ عورتاں نے، جیڑیاں آوارگاہ عورتاں نے، جیڑیاں فحاشی دے اڈیاں تے بیٹھیاں نے، جیڑیاں میک اپ کر کے بناؤ سگار کر کے میرے مسلم معاشرے دے اندر بے حیائی پھیلا رہیاں نے، آوارگی پھیلا رہیاں نے۔ آؤ لوگو انہاں عورتاں دا تعاقب کریے، آؤ انہاں عورتاں دی حوصلہ شکنی کریے، آؤ انہاں برائی دے اڈیاں نو بند کریے۔ فرمایا اونی دیر تک انہاں نو موت نہیں آئے گی جنی دیر تک اللہ عبرت دا نشان نہیں بنائے گا۔ عورت دے کول جڑا سب نالوں قیمتی زیور ہے، اس زیور دا نام ہے پاک دامنی دا زیور۔ زانیہ عورت، بے غیرت عورت، بے حیا عورت، نجائز تعلقات رکھنے والی عورت اللہ پاک دیاں نظراں دی اندر مچھر دے پر نالوں بھی ہولی۔ میری بیٹی جے تیرے کول غیرت نہیں، شرم نہیں، حیا نہیں، پھر تینوں عورت کہلوان دا حق نہیں۔ مجرم نے وہ عورتاں اور انہاں عورتاں نو پرموٹ کرنے والے انہاں دے دلال اور انہاں دی پشت پناہی کرنے والے مرد حضرات جیڑیاں عورتاں پیشہ ور نے، جیڑیاں لڑکیاں عورتاں آوارہ نے اور میرے بچیاں نو اور میری نسل نو آوارگی اور فحاشی دی طرف لے کے جا رہیاں نے۔ تے محسن عورتاں پتہ کیڑیاں نے؟ توجہ فرمانا۔ سیدنا جبرائیل علیہ السلام جدوں مائی مریم علیہ دے سامنے مرد دی شکل دے اندر آئے، بشارت لے کے آئے تے مائی جان نو پتا نہیں تے مائی مریم نے کیا گیا، قالت انی اعوذ بالرحمن من کا ان کنت تقیا۔ ولادت دا وقت قریب ہے تے مائی مریم نو معجزے دے بارے علم نہیں تے کی فرما دیا نے، قالت یا لیتنی مت قبل هذا وکنت نسیا منسیا۔ غیرت والیاں ماما اس امت دیاں موسنا نے، عزت غیرت والیاں ماما اس نسل دیاں موسن نے، عزت غیرت پردے والیاں عورتاں اس گھٹن دے اندر بھی چہرے دا پردہ نہیں اتار دیاں، اس حبس دے اندر بھی چہرے دا پردہ نہیں اتار دیاں۔ ایسیاں عورتاں میری نسل دیاں موسن نے، ایسیاں عورتاں میرے بچیاں دیاں موسن نے۔ آؤ لوگوں مجرمانوں پہچانو، آؤ لوگوں موسنانوں پہچانو۔ ان الذین يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون۔ دوسرا مجرم طبقہ میری نسل دے میرے بچیاں دا کیڑا ہے، جنہیں گلوکار نے، جنہیں فنکار، جنہاں نو کہندے ہو نا گلوکار، اداکار، فنکار، جنہاں دے سٹیج ڈرامے دیندے ہو، جنہاں دیاں فلماں ویندے ہو، جنہاں دے ڈرامے دیکھدے ہو، او اللہ دیو بندیو میرے بچیاں دے مجرم، میری نسل دے مجرم، تانوں پتہ ہی نہیں انہاں گلوکاراں، انہاں اداکاراں، انہاں فنکاراں میری نسل نو کیویں بری طرح برباد کر کے رکھ دیتا ہے، میری نسل نو بے حیا بنا کے رکھ دیتا ہے، میری نسل نو انہاں نے بے غیرت بنا کے رکھ دیتا ہے۔ اور بیٹا انہاں گلوکاراں نو، اداکاراں، فنکاراں نو پرموٹ نہ کریا کر، انہاں دے حیا سوز پروگرام نہ دیکھیا کر، انہاں سالماں دا بائیکاٹ کر، بڑی معذرت دے نال، بالکل جویں شراب نو ایک خوشنما لیبل لگا دیتا جائے، اسی طرح جنہ لوگاں نو اسی کنجر کہہ رہے ساں، جنہ لوگاں نو اسی عیاش کہہ رہے ساں، جنہ لوگاں نو اسی بے غیرت کہہ
کہہ رہے ساں، جنہ لوگاں نو اسی لچے کہہ رہے ساں، جنہ لوگاں نو اسی لفنگے کہہ رہے ساں، جنہ لوگاں نو اسی بغیرت بے حیا کہہ رہے ساں، انہاں نو بڑا خوشنما نام دے کے جی گلوکار ہے، اداکار ہے، فنکار ہے، پروڈیوسر ہے، اللہ اکبر کبیرہ اپنے بچیاں تے اسی انہاں نو مسلط کر دیتا ہے، اور دن رات میری نسل نو بغیرت بنا رہے نے، دن رات میری نسل نو بے حیا بنا رہے نے۔ کدی جنت دا مذاق ہے، کدی جہنم دا مذاق ہے، کدی جنت دیاں حوراں دا مذاق ہے، کدی قبر دا مذاق ہے۔ اے اداکارو، فنکارو، گلوکارو، اے ملک پاکستان اسی اس عیاشی واسطے نہیں لیا، اے ملک پاکستان اپنی نسل نو بغیرت اور بے حیا بنان واسطے نہیں لیا۔ چلو میرا درد دل اگر انہاں تک نہیں پہنچدا، فیس بک تے انہاں دے پروگرام سننے والو، یوٹیوب تے انہاں دے یوٹیوب پروگراماں نو سننے والو، میں بڑی معذرت دے نال عرض کراں گا، انہاں مجرماں نو پہچانو، اے تواڈے بھی مجرم نے، تواڈے بچیاں دے بھی مجرم نے، تواڈیاں بچیاں دے بھی مجرم نے، اور تانوں پتہ ہے محسن کیڑے نے تواڈے؟ فرمایا انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ نور الہدا اندر جن بیٹھے نے اللہ پاک دی قسمیں، اے میرے بھی محسن نے، اے میری نسل دے بھی محسن نے، تے میرے بچیاں دے بھی محسن نے۔ اینا نو پرموٹ کریا کرو، اینا نا عزت کریا کرو۔ اے طبقہ مجرم جے، اے طبقہ تواڈا محسن جے، میں اس ماں نو سلام کرنا، اس باپ نو سلوٹ کرنا جن نے غربت دے دور اندر بھی اپنے بچے نو حافظ قرآن بنایا ہے، جن نے غربت دے دور اندر آپ داڑاں کھا کے، تکے کھا کے، محنتاں کر کے، مزدوریاں کر کے پھر بھی دینی ادارے تے خرچ کیتا ہے، پھر بھی اپنے بچے دی جوانی اللہ دے دین دے حوالے کیتی ہے۔ اے تواڈی قوم دے محسن جے، اے تواڈی قوم دے عظیم ترین انسان جے، تے اے تواڈی قوم دے مجرم جے جڑے اسٹیج ڈرامیاں تے آ گئے، جڑی تواڈی نسل نو بغیرت اور بے حیا بنا رہے، اور جنہ دے بارے قرآن پاک کہہ رہے ہیں، فرمایا ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ فیصلہ کر کے اس پاسے کھڑے ہیں، گلوکاراں نہ کھڑے ہیں، اداکاراں نہ کھڑے ہیں، کہ فنکاراں نہ کھڑے ہیں، جے روزانہ انہاں دیاں جگتاں سننا ہے، بے حیائی دے پروگرام میں انہاں بچیاں کو آ کے تلاوتاں نہیں سندا، یا قرآن تے انہاں دیاں تلاوتاں نہیں سندا، تے بیٹا تو دبے پاؤں انہاں کنجراں بے غیرت بے حیا لوگاں نو پرموٹ کر رہے ہیں۔ قیام پاکستان دا مقصد، تحریک آزادی دا مقصد، اور میرے علماء دیاں قربانیاں دا مقصد عیاشی نہیں، فحاشی نہیں، بے رہروی نہیں، اور ریانی نہیں۔ ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا۔ بڑی معذرت دے نال ذرا میں 20 منٹ اور چاہنا، تواڈے مجرموں نے جڑے کیبلاں پھیلا رہے نے، تواڈے مجرموں نے جڑے کیبلاں تے تانوں گندے چینل دکھا رہے نے، تواڈے مجرموں نے جڑے 1000 1500 2000 لے گئے گندے تو گندا چینل تواڈے گھر اندر پہنچا رہے نے، اے کائنات دے مجرم لوگ جے، اے کائنات دے بہترین لوگ جے، تے کائنات دے عظیم لوگ کیڑے نے جڑے اسلامی چینل بنا رہے نے، جڑے پیغام ٹی وی بنا رہے نے، انہاں واسطے رحمت ہے، انہاں واسطے لعنت ہے۔ فرمایا ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ چوتھے نمبر تے مجرم پہچانو، مجرم پہچانو، لیہلک من ہلک عن بینہ ویحیی من حی عن بینہ۔ دلیل دے نال زندگی گزارو، اپنے محسنہ دے نال زندگی گزارو۔ جیڑا بندہ اپنا دشمن نہ پہچانے، مجرم نہ پہچانے، اس بندے نو نہ عزت مل دی ہے نہ غلبہ مل دا ہے۔ انہاں مجرماں نو پہچانو۔ ویسے تے اللہ پاک نے
کل قیامت والے دن اعلان کرنا ہے نا وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ. میں کہنا نوجوانوں تواڈے تے آساں نے تواڈے تے امیداں نے تسی اقامت دین واسطے کچھ کر سکدے ہو اس ملک دے اندر لا الہ الا اللہ دے غلبے واسطے کر سکدے ہو اٹھو اج ہی اعلان کر دیو وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ مجرموں الگ ہو جاؤ میری نسل دے اندر بغیرتی پھیلانے والوں میری نسل دے اندر بے حیائی پھیلانے والوں میرے بچیاں نو بغیرت اور بے حیا بنانے والوں جتنی پیشہ ور آوارہ عورتاں لڑکیاں انہاں دے پرموٹر نے میری قوم تے میری نسل دے مجرم نے جتنے کیبلاں پھیلانے والے نے میری قوم دے نسل تے مجرم نے اور جس قدر زیادہ اداکار گلوکار اور فنکار بے حیائی پھیلا رہے نے میری قوم دے مجرم نے اور چوتھے نمبر تے آئیے کہ چوتھا مجرم میں تواڈے سامنے رکھا بلکہ تھے کہ بد دعا کرو اللہ سانو انہاں دی لعنت تو محفوظ فرما دے سارے نہیں بولے اللہ ہدایت دے جے یا کم از کم انہاں دے برے اثر تو محفوظ فرما دے میری تیری نسل دی بربادی دے اندر چوتھا مجرم ہو جے اے اخباراں والے ناول والے ڈائجسٹ والے اے سٹوریاں لکھنے والے اللہ معاف فرمائے لے آؤ میرے کو فیملی میگزین لے آؤ میرے کو ہفت روزہ میگزین غریب کران دیاں جوان بچیاں انہاں دیاں فوٹواں نو اویزاں کیتا جاندا ہے انہاں دے حسن نو نلام کر دینے انہاں دے حسن نو عام کر دینے اور عشقیہ ڈرامے لکھ دینے عشقیہ ناول لکھ دینے خانداناں دے خاندان انہاں میگزیناں نے برباد کر دیتے انہاں ناولاں نے برباد کر دیتے انہاں ڈائجسٹاں نے برباد کر دیتے اے معصوم بچے زبان حال دے نال پیغام دے رہے نے اے جے تواڈے محسن جڑے تواڈے سامنے رب دا قرآن پڑھ دے نے اے جے تواڈے محسن جڑے مصلی تے کھلو کے تواڈی امامت کران دے نے اے جے تواڈے محسن جڑے تواڈے سامنے قرآن دی صورت اندر کدی سیدنا آدم دا ذکر سنان دے نے کدی سیدنا نوح دا ذکر سنان دے نے کدی سیدنا عیسیٰ و موسیٰ دا ذکر سنان دے نے اے تیری قوم دے مجرم نے ناول ڈائجسٹ رسالے اور میگزین دے ذریعے فحاشی نو عام کرنے والے اور آئیے کہ میں پنجواں طبقہ اے دے اندر سارے ملوث نہیں لیکن تاجر طبقہ بھی اے دے اندر ملوث ہے بعض تاجر طبقہ بھی میری نسل دا مجرم ہے میرے انہاں معصوم بچیاں دا مجرم ہے کہ میں اس تاجر طبقے نے سمجھے جنی دیر تک اپنی فرم اپنی فیکٹری اپنی کمپنی دی مشہوری واسطے میں جوان لڑکی دی فوٹو اویزہ نہیں کرانگا تھمنیل تے نہیں لگاواں گا ٹائٹل تے نہیں لگاواں گا اے سمجھدا ہے میرے سوٹ اے سمجھدا ہے میری دکانداری اے سمجھدا ہے میرا مال فروخت نہیں ہوئے گا اے تاجر حضرات کمپنیاں دے مالک جڑے اپنے مال دی فروخت واسطے جوان بچیاں دیاں تصویراں اویزہ کر دے نے میرے بچیاں دے مجرم میری نسل دے مجرم میرے معاشرے دے مجرم اور جنہاں نے جوان بچیاں میک اپ کروا کے ٹھیک ہے اگر مجبوری ہوئے عورت جاب کر سکتی ہے ٹھیک ہے اگر مجبوری ہوئے جتھے خواتین دا ونگ الگ ہے شعبہ الگ ہے اوتھے عورت مجبوری دی وجہ تو دا کے اپنے تجارت دے معاملے کر سکتی ہے لیکن بڑے بڑے جڑے شاپنگ سینٹر نے مال نے اوتھے جوان بچیاں میک اپ کر کے کھڑیاں نے جوان بچیاں اپنے بالاں نو کھوڑ کے کھڑیاں نے میری بیٹی بے غیرتی دی زندگی نالوں غیرت دی موت بھکھیاں مر جانا ہزار درجہ بہتر ہے میں مسلم والدین دی خدمت گزارش کراں گا کہ اپنی بیٹیاں نو اپنے گھر اندر بٹھاؤ یا کم از کم ایسے شاپنگ سینٹر دے اندر یا ایسی فیکٹری دے اندر اپنی بیٹیاں نو بھیجو جتھے پردے دا اہتمام ہے جتھے الگ تو خواتین واسطے شعبہ موجود ہے انہاں تاجراں نے تجارت دے نام تے فحاشی نو پھیلایا ہے تجارت دے نام تے عریانی نو پھیلایا ہے اور قرآن کہہ رہے ہیں ان الذین یحبون ان تشیء الفاحش فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون اور میرے بزرگوں تو انہوں پتہ دے ہونا چاہیے تواڈا مجرم کیڑا ہے تو انہوں پتہ دے ہونا چاہیے تواڈے معاشرے دی خرابی دا ذریعہ کیڑا ہے تواڈے معاشرے دی خرابی دا سبب کیڑا ہے چھٹے نمبر تے یاد رکھیا جے توجہ
فرمانا بعض والدین دیاں غفلتاں بھی بڑا برا کردار ادا کر رہی نے. میں کئی ماں باپ نو ویکھیا اپنے بچیاں نو مہنگے موبائل لے کے دیتے نے, بچے کارٹون آوارہ دیکھ رہے نے, فلماں دیکھ رہے نے, بچے جگتاں دیکھ رہے نے, سٹیج ڈرامے دے پروگرام دیکھ رہے نے. انہیں بچی نو سم تے لے دیتی ہے, موبائل تے لے دیتا ہے, آپ اپنے کمرے چ لیٹے ہیں, انہوں کوئی نہیں پتا بچی دی رات کتھے گزر رہی ہے. ایسے بعد والدین بچیاں دے مجرم جے, نسلاں دے مجرم جے, جنہاں نے اپنے بچیاں نو گھراں دے اندر تفسیر دیاں کتاباں نہیں دتیاں, سیاستہ نہیں دتا, کیبل دی سہولت میسر کیتی, نیٹ دی سہولت میسر کیتی, اور فحاشی اور یعنی دی آئی ڈی ویب سائٹس نو بند نہیں کیتا, اور انہاں بچیاں دی نگرانی نہیں کیتی. اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا, جے میں گلوکار مجرم ہے, اداکار مجرم ہے, فنکار مجرم ہے, اسی طرح اس گھر دے اندر اے ماں بھی مجرم ہے, اے باپ بھی مجرم ہے, اور اے جرم ہر تیسرے چوتھے گھر دے اندر موجود ہے. میں دعا کرنا, محبت نہ آمین کہنا, اللہ پاک ماں باپ نو اسی طرح نا اپنے بچیاں دی دینی رہنمائی کرن دی توفیق عطا فرما. کئی ماں باپ نے ہتھیں اپنے بچیاں نو بغیرت بنایا ہے, اور ساڈے نوجواناں دی صرف ایک ہی خواہش ہے. حجازی صاحب میں بڑے بڑے پڑھے لکھے نوجوانوں نے ویکھیا, انہاں دی خواہش پتہ کی ہے, 35 لاکھ چکی پھردے نے, 40 لاکھ چکی پھردے نے, اندر ایک ہی گل بیٹھی ہے کہ کسے طرح میں اڈ کے یورپ ٹر جاں تے جا کے میں یورپ دا ننگ ویکھ لواں. بھائی جان میں دیکھیا کلباں دے باہر, ڈانس سینٹراں دے باہر, شراب خانیاں دے باہر مسلماناں دا بچہ چوکیدار بیٹھا ہے. انہاں کالے یہودی, کالے مسیحی, رب رسول دے منکر, رب رسول دے دشمناں دے کتے دھو کے انہاں دے کولوں ماہانہ تنخواہ لیندا ہے. تو ملک پاکستان دی آزادی دا کی مل پایا ہے, ملک پاکستان دی آزادی دی قدر نو کی سمجھیا ہے. پاکستان اللہ دی نعمت ہے, پاکستان اندر حیا بھی باقی ہے, غیرت بھی باقی ہے, عزت بھی باقی ہے, دین بھی باقی ہے. لیکن میں تانوں رب دا واسطہ دے کے کہنا, اپنے مجرماں نو پہچانو اور انہاں دے بارے کوئی نرم گوشہ نہ رکھو. جتنے فنکار گلوکار نے, جتنیاں پیشہ ور آوارہ لڑکیاں تے عورتاں نے, جتنے کیبل والے نے, جتنے اخبارات ناول ڈائجسٹ والے نے, سارے تواڈی قوم دے مجرم نے. اور اس جرم دے اندر تاجر بھی شامل ہو گئے, اس جرم دے اندر ماں باپ بھی شامل ہو گئے. اور پروفیسر صاحب تو میرے نالوں زیادہ بڑھ کے دس سکتے ہیں قاسمی صاحب کہ کالجز دے اندر, یونیورسٹی دے اندر جڑے اساتذہ نے نا, سنگرز نو بلاندے نے, فنکاراں نو بدلاندے. میرے سامنے ایک کلپ آیا کہ یونیورسٹی دا, کالج دا, استغفر اللہ الیاذ باللہ, استاذ بھی ڈانس کر رہے ہیں, او دے نال استانی بھی ڈانس کر رہی ہے, تے جوان بچیاں بھی ڈانس کر رہی ہیں. 25,000 فیس دے کے سمیسٹر دا 6 مہینیاں دا 2 لاکھ روپیہ دے کے اپنے بچیاں نو بغیرت بنانے والوں, اپنے بچیاں نو بے حیا بنانے والوں. نور الہدا اسلامک سینٹر دے حافظ طالب علم سوال کر دینے کہ قرآن اندر کیڑی کمی نظر آئی, تلاوت اندر کیڑی کمی نظر آئی, دین اندر کیڑی کمی نظر آئی. میں یونیورسٹیز دے تعلیم دے خلاف نہیں, میں کالجز دی تعلیم دے خلاف نہیں, لیکن بڑی معذرت دے نال تسی بچے بچیاں اپنے اداریاں دے حوالے کر کے آرام دے نال بیٹھ جاندے ہو. اے تواڈے بچیاں نو بغیرت بھی بنا رہے نے, بے حیا بھی بنا رہے نے. میرا کلیجہ پھٹ رہا کہ میں اس گل دا اظہار کراں. ہن تے میرے سامنے ایسے پروف بھی موجود نے کہ کالجز دے اندر جوان بچیاں بھی نشہ کر دیاں نے, جوان بچے بھی نشہ کردے. اپنے مجرم پہچانو, اپنے محسن پہچانو. اے ادارے تواڈے محسن نے, لیکن مائنڈ نہ کریو. تہاڈا پتہ کنا پیار ہے, دیکھو کنی حبس ہے, کنی گرمی ہے. ایتھے اے سی دی سہولت بھی نہیں. سولر واسطے کر صاحب نے دسیا کہ 12 لاکھ روپیہ چاہیے, صرف 5.5 لاکھ روپیہ ہوا ہے. کیا تواڈے جو کسے کول کوئی ہمت نہیں اپنا پلاٹ ویچ کے نہ بچیاں نو کوئی ٹھنڈی ہوا ہی دے دے؟
कर साहब तुहाडे को 5.5 लाख हो गया, 50,000 रुपया इंशाअल्लाह मैं देना, दुआ करो अल्लाह कबूल फरमाए। और 6 लाख इंशाअल्लाह असी करना है, कोई इंशाअल्लाह असी। चलो जे खुद नहीं कर सकते, किसे ताजर, किसे मिल ऑनर, किसे फैक्ट्री वाले का तरला कर दियो। छोटे छोटे मासूम बच्चे ने, उन्होंने वास्ते मुनासिब हवा का ही एहतमाम कर दियो। एक तलख जुमला मैं तुहाडे सामने बोलन लगा, इन्हां कंजरां दियां अकैडमियां दा विजिट करो, इन्हां बेगैरतां दियां अकैडमियां दा विजिट करो। मिनिस्टरां वाली सहूलत ते जेड़े तुहाडी कौम दे मौसम ने, और ठंडी हवा नूं भी तरस रहे ने। और चलो ठंडी नहीं, मुनासिब हवा नूं भी तरस रहे ने। मैं दुआ करना, मुहब्बत नाल आमीन कहना, अल्लाह पाक सानू कोई दीन दे गलबे अंदर हक अदा करन दी तौफीक अता फरमा। लो जी, मैं थोड़े जे वक्त अंदर 6-7 मुजरम तुहानू फड़ा दिते ने, इन्हां मुजरमां नू काबू च रखना। 2-3 मुजरम सुन लो, फिर मैं इंशाअल्लाह वजीफा बयान करना। फरमाया इन्नल्लज़ीना युहिब्बूना अन तशीअल फाहिशा फिल्लज़ीना आमनू लहुम अज़ाबुन अलीमुन फिद दुनिया वल आखिरा वल्लाहु यअलमु व अंतुम ला तालमून। ऐ जे मेरी कौम दे मुजरम, वो असाज़ा मेरी कौम दे मुजरम ने जेड़े फहाशी फैला रहे ने, तलीम दे नाम ते आवारगी फैला रहे ने। ऐ जे मेरी कौम दे मुजरम, आओ मैं तुहाडे सामने एक 8वां मुजरम बयान करा, जिन्हां ने मेरी कौम नू बेगैरत बना दिता है, जिन्हां ने मेरी कौम दी अक्सरियत नू बेहया बना दिता है, जिन्हां ने उरियानी ते फहाशी दी तबाही दे दलदल अंदर फेंक दिता है। याद रखो, ये भी लोग कौम दे मुजरम जे, जेड़े मोबाइल ते इंटरनेट दा बेजा इस्तेमाल करदे जे, जेड़े मोबाइल ते नेट दे अंदर गलत चीज़ां देखदे जे। बेटा मैं तेनू नेट तो मना नहीं करता, सोशल मीडिया तो मना नहीं करता, मैं तेनू फेसबुक तो मना नहीं करता, पर मेरी आखिरी गुजारिश है, फिर मैं दुआ करना, मेरे बेटा फेसबुक ते मुजाहिद बन के जिया कर। बेटा फेसबुक ते, बेटा तवज्जो करो, छड़ दियो, दीन दा दाई बन के जिया कर। जे तू हाफिज सईद नहीं बन सकिया, जे तू हाफिज नईमुर रहमान नहीं बन सकिया, जे तू हाफिज साजिद मीर नहीं बन सकिया, जे तू कारी सुहैब नहीं बन सकिया, जे तू इरशादुल हक असरी नहीं बन सकिया, जे तू अब्दुल्ला नासिर रहमानी नहीं बन सकिया, जे तू हाफिज अब्दुल रहमान मक्की नहीं बन सकिया, जे तू मुफ्ती अब्दुल रहमान आबद नहीं बन सकिया, जे तू अब्दुल सत्तार हमाद नहीं बन सकिया, मैं तेनू रब दा वास्ता दे के कहना, और बेटे सुबह शाम व्हाट्सएप ग्रुपां दे अंदर इन्हां दे मसाइल शेयर करिया कर, इन्हां दे क्लिप शेयर करिया कर, कुरान दियां तिलावतां शेयर करिया कर। हुण जुमला पसंद आया तो सुभान अल्लाह कह लई। जिन्ना जन्नत च रुतबा अल्लाह इन उलमा नू अता करेगा ना, इन्हां दे क्लिप नशर करन दी वजह तो अल्लाह जन्नत अंदर तेनू इन्हां दा साथ भी अता करेगा। सोशल मीडिया ते मुजाहिद बन के बैठो। बेटा मुजरमां नू पहचानो, दुश्मनां नू पहचानो। तुहाडे दुश्मन सिर्फ अमेरिका अंदर नहीं, तुहाडे दुश्मन सिर्फ इंडिया अंदर नहीं, तुहाडे दुश्मन सिर्फ इसराइल अंदर नहीं। दर्दे दिल समझने की कोशिश करो। तुहाडे दुश्मन तुहाडे घरां अंदर मौजूद ने, तुहाडी बरादरी अंदर मौजूद ने, तुहाडे महल्ले अंदर मौजूद ने, तुहाडे मुल्क अंदर मौजूद ने। वमताजुल यौम अय्युहल मुजरिमून, अज दे दिन इन्हां तो अलग हो जाओ, अल्लाह दे दीन दे सपोर्टर बन जाओ, अल्लाह दे दीन दे पासबान बन जाओ। और मैं समझना हाँ इन हालात दे अंदर मैं अल्लाह दी तौफीक दे नाल पूरी दुनिया दा चक्कर लगाया है, अमेरिका तो लैके यूरोप तक, मशरक़े वुस्ता, खलीज अरब, पूरी दुनिया ते जाके देखे है। मैं पूरी बसीरत नाले बात कहना, पाकिस्तान जैसा कोई मुल्क नहीं। हाँ सऊदी अरब दा असीं एहतराम करने आ, उथे मक्का भी है, मिल के बोलो उथे मदीना भी है। अकीदत अपनी जगह ते, ईमान अपनी जगह ते, लेकिन मिन हैसुल मजबू सऊदी अरब भी पाकिस्तान दा मुकाबला नहीं कर सकता। मौसम इथे, गैरत इथे, दीन इथे, हया इथे, और हया वालियां, इकामते दीन वालियां, दावत वालियां तंजीमा आसाद इस मुल्क के अंदर। जाओ मैं हथ खड़ा करके बात करना, दुनिया का कोई ऐसा मुल्क नहीं जिथे मजहबी तंजीमा इन्नियां आज़ाद होन, जिथे मजहबी जमातां इन्नियां आज़ाद होन। बस पढ़िया पढ़ाई सारा कुछ आउंदा है,
پڑھیا پڑھایا ہی اگے بیان ہوندا ہے اس ملک پاکستان دی قدر کرو، لیکن انہاں بغیرتاں بے حیاواں نو پرموٹ نہ کرو، اداریاں دے خادم بن جاؤ، انہاں تے خرچ کرو۔ اور میں تے بات اکثر کہا کرنا، انہاں بچیاں نو سونیاں دے چمچیاں اندر بھی کھلاؤ، تسی انہاں دی عزت دا حق ادا نہیں کر سکدے ہو۔ ادھر ویکھو کی اوقات وزیر قانون دی، کی اوقات وزیر صحت دی، آخری جملہ سنیو تے پھر سبحان اللہ کہو جے گل سمجھ آئی تے وزیر قانون دی دسو کی ویلیو ہے، وزیر صحت دی کی ویلیو ہے، وزیر اعلیٰ پنجاب دی کی ویلیو ہے۔ جے اے پنجاب دا وزیر ہے نا تے اے جڑے میرے بچے بیٹھے نے رب دے قرآن دے وزیر نے، اے نبی پاک دی سنت دے وزیر نے۔ تے جڑا 6 لاکھ بقایا رہ گیا ہے انشاءاللہ کوئی ہمت کرو گے انشاءاللہ؟ ادھے دے بولو ویلو اکثر علماء کرام بیان کر رہے ہیں تو لے کے جاندے نے، تے میں حالات ویکھ کے 50,000 روپے دا اعلان کیتا ہے، اسی یہ نیکی انشاءاللہ باہر نہیں جان دینی۔ کچھ کرو گے انشاءاللہ؟ بلال صاحب کا حصہ ہے، بلال صاحب کوئی حصہ دے پا دیو ماشاءاللہ۔ دسو دسو کی آندے نے؟ 1 لاکھ روپے دا بلال صاحب نے اعلان کیتا، اللہ مال جان اندر برکت فرما دے۔ اسی طرح کر صاحب ذرا ساتھیاں نو کلو تاکہ نہ ہنے جمع ہو جائے، میں تے بٹوا جڑا نا گڈی چ رکھا ہے ورنہ میں ہن بھی تو دیندا۔ سارے ساتھی گل سنو بھائی، ادھر میرے ال ویکھیو، جیباں جو کچھ جے نا انشاءاللہ ویلا کر دیو، اللہ نامہ مال گناہاں تو ویلا کر دے گا انشاءاللہ۔ اگے بھائی جلدی کرو شاباش، ٹائم نہیں ہے، جلدی کرو شاباش۔ جنہاں نے قسم پائی سی نا اج کچھ بھی نہیں دینا، وہ بھی بسم اللہ ہمت کرو، 100 روپے نال گل نہیں بننی۔ کوئی نہیں تسی پڑھ لو نہ کرو، چلو بیٹا جاری رکھو، جلدی شاباش، جلدی جلدی شاباش۔ خواتین دی خدمت اندر گزارش ہے، تہاڈا کردار پہلے دن تو ہی بڑا بلند رہا ہے۔ خواتین تسی خود ہی دیکھ لو تے حبس دے کی حالات نے، گرمی دے کی حالات نے۔ اگر کوئی ساتھی 50,000 دا، لکھ دا، اگر کسی نے اللہ نے توفیق دیتی ہے وہ اپنے ذمے لے لو ماشاءاللہ، کوئی 10 لاکھ روپیہ، کوئی 5 لاکھ روپیہ، تاکہ ماشاءاللہ ماشاءاللہ کر صاحب اگے وہ جڑے ساتھی اس طرح دے دینے پکڑ 2 ساتھی باہر بھی ہو جاؤ تاکہ جلدی معاملہ ختم ہوئے۔ ماشاءاللہ ماشاءاللہ قاری صاحب نے آج سارے دی مہمان نوازی واسطے بڑا جانور بھی ذبح کیتا ہے، انہاں دے بچے نے حفظ بھی کیتا ہے، نال انہاں نے 20,000 دا بھی اعلان کرتا ہے۔ ماشاءاللہ ماشاءاللہ کٹا طلحہ بھائی باہر 2 ساتھی جلدی پہنچ جاؤ، شاباش۔ خواتین دی خدمت اندر گزارش ہے کہ تسی کچھ کرنا ہے اللہ دی رحمت دے نال۔ لو جو ذرا توجہ میرے وال بھی رکھو تے سلسلہ جاری رکھو۔ 2 وظیفے جڑے نے نا اے سلام پھیرن تو پہلے پڑھ دے رہے ہو، میں سمجھنا موجودہ حالات اندر سب نالوں زیادہ ضرورت ہے نا 2 وظیفیاں دی، ذرا توجہ نہ سننا۔ ماشاءاللہ بارک اللہ فی۔ ربنا لا تزغ قلوبنا بعد اذ، پڑھو پڑھو پڑھو، ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ انک انت الوہاب۔ دل مردہ نے دلانو زندہ کرو، سلام پھیرن تو پہلے آخری تشہد اندر پڑھو، سنتاں دے نفلیاں دے سجدے اندر پڑھو۔ اور یہ پڑھن دا تانوں ایک میں بہترین طریقہ دسنا، توجہ میرے وال، جڑو سورہ فاتحہ پڑھ دیو نا، غیر المغضوب علیہم ولا الضالین، اگے آمین، ادھر ویکھو کلوتے کلوتے، ربنا لا تزغ قلوبنا بعد اذ وہب لنا من لدنک انک انت الوہاب۔ اللہ پاک دلانو، بیٹھ جو بیٹا، دلانو ٹیڑا نہ کری، اللہ رحمتاں دے دے تے دلانو سدیاں کر دے۔ ادھر ویکھو قیام دی حالت کھلو کے اس آیت نو 10 واری پڑھو، 100 واری پڑھو، اللہ پاک قرآن دی محبت بھی قبول کر لے گا تے تواڈے قیام نو اللہ لمبا بنا کے بھی اپنی بارگاہ وچ قبول کر لے گا۔ جڑے آدھے نا شیخ صاحب میں حفظ نہیں کیتا، وہ آیت ہی پڑھ دے رہو۔ حضرت قاسمی صاحب نو پوچھو، رفع الیدین سنت نہیں، پگڑی سنت نہیں، صرف پیراں نال پیر ملانا سنت نہیں، مسواک سنت نہیں، نفل نماز اندر ایک قید پڑھنا، بار بار پڑھنا، چوم چوم کے پڑھنا۔ جی حدیث پسند آئی تو پھر کہنا جی سبحان اللہ، ایک قید پڑھنا، چوم چوم کے پڑھنا، رو رو کے پڑھنا، یہ بھی نبی پاک دی نادر سنت ہے تے نبی پاک دی محبوب سنت ہے۔ سلام پھیرن تو پہلے قیام دی حالت اندر، اور فقہی مسئلہ ہے راجے موقف ہے کہ تلاوت دی نیت نہ نہیں،
دعا دی نیت دے نال کوئی قرآنی دعا تسی سجدے بھی پڑھ سکتے ہو، اور 4 دن پڑھ کے دیکھو اللہ تواڈے دل نور دے نال پڑھے گا، اللہ تواڈے دل سرور دے نال پڑھے گا، اور چل دے پھر دے نو پڑھو۔ اور دوسری دعا اللہم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک، ادا معنی پتہ کی ہے؟ یا اللہ فتنیاں دا دور ہے، اور ریانی دا دور ہے، فحاشی دا دور ہے، بے حیائی دا دور ہے، کفر الحاد دا دور ہے، اللہم یا مثبت مقلب القلوب ثبت قلبی علی دینک، دلاں نو پھیرنے والے میرے دین نو دل نو اپنے دین تے ثابت قدم فرما دے۔ انشاءاللہ ایک کثرت دے نال پڑھو، اللہ دلاں دی زندگی عطا فرمائے گا۔ میرا دھیان کرو، انشاءاللہ پڑھو گے نا جی انشاءاللہ؟ لو جی میں کہ دعا کرنا آمین کیوں؟ اللہ تو انو بیت اللہ دے طواف پڑھن دی توفیق عطا فرمائے۔ سارے نہیں بولے، اللہ بیت اللہ دے طواف پڑھن دی توفیق عطا فرمائے۔ ربنا لا تزغ قلوبنا بعد اذ هديتنا وهب لنا من لدنك رحمة انك انت اللہم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک۔ انشاءاللہ پڑھو گے نا جی؟ ہاتھ کھڑا کریں، کیڑا کیڑا پڑھے گا کہ دعا کرا؟ ہاتھ چکو میں گڑی خاص دعا کرنی جے۔ اللہ جنہ ہاتھ چک لینے میدان عرفات پڑھن دی توفیق دے دے۔ ہاتھ چک لو چنگے رہو گے۔ اللہ جنہ ہاتھ چکنے نے اللہ منا دیاں راتاں پڑھن دی توفیق دے دے۔ اللہ طواف اندر پڑھن دی توفیق دے دے۔ ہاتھ تھلے کرو، ایک اور دعا کر دیا، جنازہ میرا بھی اٹھنا ہے تے جنازہ اللہ دنیا تو جائیے تے قرآن پڑھ دے جائیے، دنیا تو جائیے تے حدیث پڑھ دے جائیے۔ پھر ایک دعا کرنا ذرا موسم مٹھا ہو جائے گا تے آمین کیا جے؟ مدینے دی بستی دکھا میرے مولا، سبحان اللہ نہیں بھی محبت نہ آمین کہنی ہے۔ دیکھو یہ مدینہ بھی ایک فلائی ریاست میرے پیغمبر نے بنائی ہے، ماشاءاللہ تبارک اللہ۔ مدینے دی بستی دکھا میرے مولا، مدینے دی بستی دکھا میرے مولا، سانو اپنے گھر وچ بلا میرے مولا۔ میں مکے بھی جاواں مدینے بھی جاواں، میں مکے بھی جاواں مدینے بھی جاواں، مکے دیاں ویکھاں میں ساریاں تھاواں۔ کئی بندے پریشان نے، شیخ نے سبحان اللہ نہیں کہن دیتے، ہن محبت دے نال اپنے سارے شوق پورے کر لیا جے۔ میں مکے بھی جاواں مدینے بھی جاواں، مدینے دیاں ویکھاں میں ساریاں تھاواں، مدینے دی مٹی میں سرما بناواں۔ اللہ اینی حبس کٹن چاہے نہیں، اللہ انہاں نوں مکہ وکھا دے۔ اللہ میں انہاں دے گلاں چٹ کے ہر بندے دے گل چ پھلاں دا ہار تے نہیں پا سکدا۔ اللہ میں طالب علم دی دعا ہی انہاں نوں مدینے دی زیارت نصیب فرما دے۔ میں مکے بھی جاواں مدینے بھی جاواں، مدینے دیاں ویکھاں میں ساریاں تھاواں، مدینے دی مٹی میں سرما بناواں۔ ایہو آرزوئے دعا میرے مولا، مدینے دی بستی دکھا میرے مولا، سانو اپنے گھر وچ بلا میرے مولا۔ جنہ تنہ بچیاں قرآن مکمل کیتا ہے، میں انہاں دے ماں باپ نو سلام کرنا، ادھر ویکھیو پورے خاندان نو سلام کرنا، اس مدرسے تے خرچ کرنے والے، اس مدرسے نو عزت دین والے، اور بالخصوص سارے مہمانان گرامی قدر میرے لیے قابل عزت نے، بالخصوص پروفیسر صاحب اپنی طبیعت دی ناسازی دے باوجود ان طلبہ دی عزت واسطے اللہ دی رضا لئی تشریف لے آئے، حکیم ثناء اللہ تبسم صاحب، دیگر جتنے احباب نے، میں سب لئی دعا کرنا اج تسی انہاں بچیاں نو عزت دیتی ہے، اللہ تہاڈیاں نسلاں نو عزت عطا فرمائے، اللہ اس ادارے نو قیامت تک آباد اور شاد فرمائے۔ اور اے لوگ جی اللہ دے دین دے مخلص، اے لوگ جی اللہ دے دین تے قوم دے محسن، قرآن دے وزیر، اللہ پاک سانو انہاں دا دست و بازو بن کے، اور جوانی گزر جائے گی، بڑھاپا گزر جائے گا، جے کچھ نہیں کر سکدا دعا ہی کریا کر، جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے، اوہی تو لینا اوہی میں لینا، میریاں تیریاں آکڑاں کس کارے، تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکڑا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، پاؤ
جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا میرا تیرا فیصلہ بادیا کی جھگڑا نہ تو رہنا جنازے اٹھ جانے نے یار انہاں بچیاں دی نوکری کر لو ایکو یاری کلے رب والی باقی یاریاں سب خواریاں نے تے جنہاں رب دیاں یاریاں چھڑ دتیاں انہاں جتیاں بازیاں بھی ہاریاں نے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین